میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے گھر تو باہر نکلے، عید کی نماز پڑھاؤن واسطے جا رہے، چل دے راستے دے ڈٹھا چھوٹے چھوٹے بچے، معصوم بچے کھیل دے کردے پہل خوشیاں منا رہے، ہستے مسکرانے، تے میرے پیارے پیغمبر نو چھوٹے بڑا بچہ دے نال بڑا پیار ہے۔ میرے نبی نے فرمایا عید دی نماز پڑھاون تو پہلے انہاں معصوم پھلاں دے معصوم کلیاں نال بھی عید منا گنا، انہاں دے نال بھی اپنی خوشیاں منا گنا۔ انہاں ہستے مسکراندے بچاں دے کول گئے، میرے نبی بھی خوش ہو گئے۔ انہاں دے وچوں اچانک ڈٹھا ایک بچہ جڑا زارو قطار رو رہا ہے، میرے پیارے نبی نے ہستانوں کھیتانوں کردانوں چھوڑ کے اس روندے دے کول جا کے وہیں کی حال پوچھا، او میرا بیٹا اج تا عید دا دل نے، اج تا خوشی دا دل نے، اج تا ہسن تے مسکراون دا دل نے، تو روندا کیوں ہے؟ او معصوم بچہ گدائے، اے اللہ دے پیارے پیغمبر ہستے تا اوئے جنہ دیا ماما زندہ، ہستے تا اوئے جنہ دے پیو زندہ، ہستے اوئے جنہ نوے کپڑے پائن، نویاں جتیاں پائن، اپنے کھلونا دے نال پہ کھل دے تا پہ ہستے تے اللہ دے پیارے پیغمبر نوے کپڑے پلوان علی ماں بھی میری اس دنیا تو ٹر گئی ہے، میرے واسطے کھلونے لے کے آنے والا میرا بابا بھی اس دنیا تو ٹر گیا ہے، اج نہ مینوں کہے نوے کپڑے پلوائن، نہ نویاں جتیاں پلوائن، نہ کھلونے لے آ کے دیتے، کئی دن ہو گئے میں بھوکا تے پیاسا کچھ کھادا بھی نہیں ہے۔ او اللہ دے پیارے پیغمبر اج مینوں اپنی ماں پہ یاد آندی ہے، اج مینوں اپنا بابا پہ یاد آندا ہے۔ میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس معصوم یتیم بچے دی گل سنی، اپنی یتیمی والا دور یاد آ گیا کہ میرے پیارے پیغمبر دے آون تو پہلے بھی میرے نبی دا بابا ٹر گیا ہے، میرے نبی نے بھی یتیمی دی زندگی گزاری ہے، تے اے یتیمی والا معاملہ انہاں نوں نہیں محسوس ہو سکدا، انہاں نوں پتہ نہیں لگ سکدا جنہاں دے باپ زندہ ہون، جنہاں دیاں ماواں زندہ ہون، جنہاں دے گھر آباد ہون، انہاں معصوم بچہ نوں اپنے باپ تے بڑا ناز تے بڑا مان ہوندا ہے۔ تساں دیکھ دے ہو چھوٹے چھوٹے بچے گلی دے اندر باہر کٹھے کھیل دے، کٹھے کھیر کے اچانک لڑائی کریں دے بھیڑ میں بد وڈا بچہ چھوٹے بچے نو چنڈ مریندا ہے، تھپڑ مریندا ہے، تے چھوٹا بچہ بھج کے آگدا ہے کھلوں میں صحیح میں اپنے پیو کو دسائی آواں، میں اپنی ماں کو دسائی آواں، یعنی کھلو صحیح میں دستی تیرے کو بدلہ کیتا۔ لیکن میرے بھائی ذرا غور کر، او یتیم ہے جس دے نال کوئی بھیڑ پوے، جس دے نال کوئی لڑ پوے، جس نو کوئی چنڈا چا مارے او اتھی ڈسکارے مار مار کے رون لگ ویندا ہے، اس نو گھر والا خیال نہیں آندا کہ کو دسن ویساں میرا پیو بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں، میرے بدلے کون گنسی۔ میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس یتیم بچے نو اپنے سینے نال لایا، چاہ کے ٹر پہ جنا واپس آون لگے صحابہ کرام آکھدے اے اللہ دے پاک پیغمبر عید گاہ بھر چکی ہے، صحابہ انتظار دے اندر آؤ عید دی نماز تا پڑھائی بنو وقت اس بچے دا کر لے وے۔ میرے پیارے پیغمبر نے فرمایا نا میرے صحابہ یہ یتیم رو دے رہا نہ سیدہ پڑھا بڑا کیڑیاں عیداں، جتنے تک اس نو ہستا نہ دیکھ سا میں عید واسطے نہیں آنا۔ میرے پیارے پیغمبر اس یتیم بچے کو چاہ کے اپنے گھر لے گئے، گھر دے اندر داخل ہوئے، فرمایا عائشہ
کوئی ہے کپڑے جڑے سو پلوا دیواں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا اللہ دے نبی جی باقی تو کوئی کپڑے کوئی نہیں اج حضرت حسین دا او جوڑا پیا جڑا انہاں عید تے پاونا ہے انہاں دیاں جُتیاں انہاں دے کھلونے میرے پاک پیغمبر نے فرمایا عائشہ آخو رضی اللہ تعالی عنہا میرا نواسا حضرت حسین پرانے کپڑا دے اندر عید گزار سکتا ہے اج یتیم نو روندا محمد رسول اللہ نہیں دیکھ سکتا وہ کپڑے اس نو پلواؤ وہ جتیاں اس نو پلواؤ وہ کھلونے اس نو دیو اور جرا گھر دے اندر کھانا تیار ہویا وہ کھانا اس دے سامنے رکھا پیٹ بھر گیا نویں کپڑے پائے کھلونا نال کھیلو لگ گیا وہ بچہ ہنستا پہ مسکرانا پہ بھول گیا اور اکھڑے کیوں نہ بھولے اس کو رحمت للعالمین پیغمبر دے ہاتھ جو لگے بھول گیا اور اکھ اور ہنستا ڈٹھا میرے نبی ٹور پہ چل دے فرمینے عائشہ اس نو باہر روندا ہے میں لے کے آیا اس دی ماں بھی اس دنیا دے کوئی نہیں اس دا باپ بھی اس دنیا دے کوئی نہیں او عائشہ آج تو بعد تو اس دی ماں ہے میں محمد اس دا باپ میرے پیارے پیغمبر نے یہ درس دیتا ہے اپنے تے چھوٹا نال شفقت کیتی کرو اپنے تو غریب لوگاں نال پیار تے محبت رکھا کرو اور انہاں نال احسان دا معاملہ کیتا کرو انہاں نال اخلاق تے پیارے لہجے دے نال بولے کرو اور جیڑا معاملہ نہیں کریندا میرے پیارے پیغمبر نے فرمایا اس شب بیدار زندہ دار نو آکھ دیو جیڑا ساری رات تے نفل پڑھدا ہے سارا دن مال خرچ کریندا ہے اور حج کریندا ہے عمرے کریندا ہے قرآن دی تلاوت کریندا ہے بڑیاں نیکیاں کریندا ہے لیکن اس دے پڑوس دے اندر کوئی غریب بندہ بھوک دی وجہ تو ساری رات تڑپ در آندا ہے اور ایک پیٹ بھر کے کھا کے سنپ ہونا ہے اس دا حال نہیں پوچھتا اس کو آکھ دیو ساڈے وچوں نہیں تے اساں اس دے وچوں میرے دوستو یہ تو بڑا پیارا مذہب ہے کہ یہ اخلاق دا پیار دا محبت دا درس دینا ہے اور پھر غریباں دے نال احسان کیتے ہوئے کدیں انہیں بدل دے اور اللہ اتنی عزت لینا ہے کہ میرے سونے پیغمبر انہاں غریباں نال پیار کیتا مسکیناں تے عاجز لوگاں نال پیار کر کے عاجزی کو اپنایا جتنی عاجزی میرے نبی نے اپنائی اتنا اللہ نے شان عطا کر دیا جتنی عاجزی اپنائی اتنا شان تے مقام مل گیا اور اتنا یہ عمل میرے نبی کو پسند آئے کہ میرے پیارے پیغمبر فرمایا یا اللہ میرا اس دنیا دے وچ بھی غریباں یتیماں دے نال معاملہ ہی میرا حشر بھی نہ مسکیناں دے نال کرے یہ درس بھی سارے واسطے ہے کہ آپ تو کمزور لوگاں دا خیال رکھاں یتیماں دا مسکیناں دا بیوہ دا حتیٰ کہ رب فرماندا ہے میرا بندہ تو میرے بندے دے جڑا زمین تے رہندا ہے تیرے پڑوس وچ تیری رشتہ داری دے اندر ہے تیرے قرب و جوار دے اندر ہے اس ضرورت مند بندے دی ضرورت تو چا پوری کر کل قیامت دے دن تیریاں ضرورتاں میں اللہ پوریاں